أولي الصدق والصفاء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وقال الله تعالى في مقام آخر قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پڑھ لو مل کے الصلاۃ والسلام. بندے بڑے ہو حضور دے غلاموں جنی تعداد ہے اس حساب نال تہاڈی آواز آئے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. یا حسین بن علی تیرا زمانہ یاد ہے. یا حسین بن علی تیرا زمانہ یاد ہے. چھوڑ کے طیبہ تیرا کربل میں جانا یاد ہے. چھوڑ کے طیبہ تیرا کربل میں جانا یاد ہے. حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں. حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں اور نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے. یا حسین بن علی تیرا زمانہ قرآن سے ہے نسبت تیری. قرآن سے ہے نسبت تیری اور ناٹھی کے قرآن تو انہوں کے نیزہ پر تیرا قرآن سنانا یاد ہے. یا حسین بن علی تیرا زمانہ یاد ہے. اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات لا محدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد دعا ہے کہ مولا کریم اے بابرکت محفل پاک اچ میری اور تواڈی حاضری قبول فرمائے. بانیان محفل نو مالک دوواں جہاناں دیاں برکتاں نصیب فرمائے. پیاریو گرمی اور حبس دے اس موسم وچ بستر چھوڑ کے لگے بستر چھوڑ کے اے سی چھوڑ کے پنڈال وچ کوئی چاولاں تے روٹیاں واسطے نہیں آیا بیٹھا.
کوئی حلوے دے تھال اچ نہیں، حلوے دے تھال واسطے نہیں آئے بیٹھا، اے سیدہ زہرا پاک دے لال واسطے آئے بیٹھا، اے حضرت حسین کریم دی محبت چاہے بیٹھے نے۔ دو چار گلاں کرنیاں نے تواڈے نال کھریاں کھریاں سچیاں سچیاں، تے میں امید کرنا کہ حسین سونے دا لنگر کھان والے انہوں دل جمی نال سنن گے بھی تے انشاءاللہ العزیز ہوندے تے عمل بھی کرن گے انشاءاللہ۔ میرے پیارے ہو، حسین سونے دا نام بھی آلہ تے حسین پاک دا کردار بھی آلہ۔ اسی بڑی ایک عجیب چیز دیکھنے ہیں دور حاضر نام حسینی ہے، گھر دے اتے جناب مولا حسین دا نام لکھے آئے، جھنڈا مولا حسین دا لگا ہے، لیکن جس ویلے کردار حسینی اپنان دی واری آوے، کو سجے جا رہے ہیں کو کھبے جا رہے ہیں، یار یہ تے کو گل نہ ہوئی۔ مولا حسین علیہ السلام دے مبارک زمانے چی یزید بیٹھے تختے، اجے تک انہیں پانی بند نہیں کیتا، اجے تک انہیں آرڈر نہیں دیتے کوئی اس طرح دے، اجے تک فوجاں حضرت امام حسین کریم دے خلاف نہیں نکلیاں۔ حسین سونے نو تے ذاتی طور تے خطرہ ہے ہی نہیں سی، اچھی بولو، ذاتی طور تے مولا حسین دا کوئی نقصان نہیں سی، آپ بیٹھے رہندے اس جگہ تے، بلکہ پورے مکے مدینے تے حجاز دی ساری گورنمنٹ یزید دین واسطے تیار سی کہ مولا حسین علیہ السلام یزید دے ہاتھ تے بیعت کر دے تے کہندے جناب جو اتے تو وفاق دے اندر چل دا رہے تے تھلے اسی تیرے نال جناب جی میں تو آنکھیں تیری ہاں چھاں ملا کے چلیں گے۔ مولا حسین چاندے تے آپ بھی آپ دا خاندان بھی اندے تو بڑے فائدے اٹھا سکدا سی، لیکن لکھاں سلام سید تے انہیں کیا نانے دا مدینہ چھوڑ سکنے ہاں، میرے مالک کریم دا گھر خانہ کعبہ چھوڑ سکنے ہاں، رسول عربی تے مالک کریم دے او مبارک تے سونے شہر مکہ مدینے دی جدائی برداشت ہو سکتی ہے، لیکن نبی پاک دے نظام دے خلاف ظلم دی حکومت دا چلنا گوارا ایسا نو آج دے دور بڑی حیرانگی ہوندی ہے کہ اس دور دے یزید نو تے کرنیاں گالاں، یزید بن معاویہ تے ہو گیا گندا، لیکن اج دے دور دا پنڈ دے نکے یزید تو لے کے ملک دے وڈے یزید تک سارے انو سلام کرنے تے کہنا کہ ہماری مجبوری ہے، بنا کے رکھنی پڑتی ہے۔ حالات ایسے ہیں، آپ کو سمجھنا چاہیے، کیا کریں پھر ایویں دے حالات بناؤ گے تے یہی ہوئے گا جڑا کچھ ہو رہا ہے کہ ماما بالا سمیت خودکشیاں کر رہی ہیں، دھیاں بہناں دیاں اس طرح بازار وچ وکدیاں پیاں، روٹی لبنی مشکل، لیکن عزتاں خریدن دے مواقع موبائل دے اتے دستیاب، گلی چو باہر نکلو تے اس طرح وکدیاں نظر آون، پھر ایک گلنا کرنی ہے کہ حضرت صاحب آپ نے بڑی سخت بات کر دی، دیکھیں ہم تو آئے تھے محفل میں مذہبی بات سننے کے لیے، آپ نے سیاسی اور حکومتی بات کر دی۔ سنو میرے حسین پاک نالوں وڈا کوئی سیاسی نہیں، نہ مولا حسین نالوں وڈا مذہبی، حضور دی امت چھوں آپ دے مبارک زمانے تو بعد حضرت حسین کریم دے مبارک زمانے تو بعد قیامت تک انہاں تو وڈا نہ کوئی سیاسی آنا ہے، نہ انہاں تو وڈا کوئی مذہبی آنا ہے۔ اچھی بولو، تو مولا حسین علیہ السلام نے یزید دی گورنمنٹ دے خلاف آواز اٹھائی کہ نہیں اٹھائی؟ ہولی ہولی بولو، میں تاں دس رہے ہیں کہ شاید تسی اس انداز سوائے بابا جی دے کسی اور تو گل سنو گے نہیں، نہ یا بابا جی دے شاگرداں تو علاوہ یا بابا جی دی اولاد تو علاوہ، کہ حضرت امام حسین علیہ السلام مذہبی شخصیت، لیکن آپ نے یزید دی سیاست دے خلاف آواز اٹھائی کہ نہیں اٹھائی؟ آج مسیطاں جدو دل کر دے 6-6 فٹ فاصلے کر دیندے نے، جدو دل کر دے کوئی قرآن جلاندہ ہے، جدو دل کر دے حرم دے اندر فاصلے کر دیندے نے، طواف دے اندر فاصلے کر دیندے نے، کوئی پوچھنا لگا کوئی نہیں۔ وجہ کیا ہے؟ آج کافر اتنا دلیر ہو گیا کہ کدی قرآن ساڑ دا ہے، کدی نبی پاک دیاں فلموں بنا دا، کدی حضور دی اہل بیت دے خاکے بنا دا، فلموں بنا دا، کارٹون بنا دا، تے 56-57 اسلامی ممالک دے حکمران بے غیرت بن کے تماشا دیکھ دے، واد تو واد کو گل کرنی۔ ہم اس کی مذمت کرتے ہیں، ہمیں دکھ ہوا، بابا جی فرمانے سن اے دکھ ہونا تے مذمت کرنا ہے ساڑھے جیسے بے بس فقیران دا کم ہے، جنہ دے ہاتھ تے حکومت تے ایٹم بم کوئی نہیں، جنہ دے ہاتھ تے فوجاں تے ایٹم بم ہوندے نے، وہ مذمت نہیں کر دے، وہ جہاد دا اعلان کر دینا۔ توجہ، لیکن یہ ہو کچھ نہیں رہا، اسی پریشان ہاں۔ وجہ کیا ہے؟ علامہ اقبال تو پوچھئے، اقبال بولے اجازت ہوئے پڑھ دے۔
भावें असी पिंड च आए हैं लेकिन पिंड वाले भी हुण इतने काके नहीं हैं जिन्होंने इकबाल समझना है। इकबाल कहता है काफलाए हिजाज में एक हुसैन भी नहीं, काफलाए हिजाज में एक हुसैन भी नहीं, गरचे है ताबदार भी गेसूए दजलो फुरात। और कहता है क्या नहीं है कोई गज़नवी कारगहे हयात में, क्या नहीं है कोई गज़नवी कारगाहे हयात में, बैठे बैठे हैं कब से मुंतज़िर अहले हरम के सोमना। है कोई जड़ा हुसैन दे राह ते टुरे, है कोई जो हुसैन दे राह ते टुरन वाले हुक्मराना दे राह ते टुरे, है कोई जड़ा जालिम नू ललकार के आखे हर चीज बगैर गुजारा हो सकता लेकिन रसूलुल्लाह दे दीन बगैर गुजारा नहीं हो सकता। उच्ची बोलो। मौलवी साहब आप जज्बाती बातें करते हैं, आपको नहीं पता पुलिस पीछे लग जाती है, हथकड़ियां लग जाती हैं। की नाम है जी साढ़े बानी महफिल दा? दानिश साहब और सिद्दीक साहब और वो सारे साथी बाबा सतार साहब जिन्होंने सानू इस जगह पे मदू किया। इको गल होती है कि जनाब आप तो जज्बाती हो जाते हैं, देखे ना जी पीछे पुलिस लग जाती है, हथकड़ियां लग जाती हैं, फलां लग जाती है। मैं कह मेरे तुहाडे रंगे अरबां खरबां कट्ठे होवन ना उस खाक बराबर नहीं जिथों मौला हुसैन दी डाची एक बारी गुजर गई। ऐ ज़हन रख, कोई अपने दिमाग एक गल ना ले आए कि मैं बड़ी बड़ी चीज हाँ, मैं बड़ा जनाब आला तुरम खाना। असी कुछ भी नहीं हाँ, जो कुछ भी हाँ रसूलुल्लाह दे दीन दी वजह तो। अगे आओ। वो जी बहुत जुल्म करते हैं, तशद्दुद करते हैं, बिल्कुल कर देना। जिस टाइम तुसी निजाम बदलने की गल करोगे तो फिर इंज होएगा। लेकिन सानू जिन्हां पाकां दे असां गुलाम हाँ, उन्होंने सारा कुछ करके दिखाया, फिर इनका अंजाम सह के दिखाया। फिर जड़ा उन्हां दे नारे अज लग रहे ने वो साडे सामने ने, वो किसी होर तो पूछण दी लोड़ नहीं। हुसैन ते फिर हुसैन ने ना उनके पुत्र की गल करिए, उस शहजादे की गल करिए, उस तो बाद दे शरीयत दे तरीकत दे इमाम की गल करिए जिन्हां दा नाम सैयद सज्जाद हजरत अली बिन हुसैन हजरत इमाम ज़ैनुल आबिदीन। उच्ची बोलो। हजरत इमाम ज़ैनुल आबिदीन पैरों च बेड़ियां, हत्थां च हथकड़ियां, सैयद नूं पवा के ते जनाब कैदी बना के ले जा रहे हैं। कल्ला कैदी नहीं, ऐसा कैदी जिन्हें सामने सैयद जादियां कैदी दी हैसियत नाल डाचियां ते उठां ते बैठियां होवन, जिंदे सामने कैदियां दी हैसियत उन्हां दी हमशीरा सैयदा सकीना जैसी शहजादी मौजूद होवे। ये मंजर देखण दे बावजूद भी सैयद पैरां च बेड़ियां ते हत्थां च हथकड़ियां पा के उस शान नाल टुरदा होवे, कोई मत्थे ते मलाल ना होवे, कोई जनाब आला इस जुल्म दे निजाम नाल टकराण दे उत्ते शर्मिंदगी ना होवे, बल्कि जनाब आला शान नाल अपने किरदार नाल कहंदे होए जा रहे होवन कि कोई बाकी रहेगा ना चमन। हाथ बुलंद करके मेरे नाल सारे मिलके पढ़िए कि बस रसूलुल दीन हसन रह जाएगा, बस रसूलुल्लाह का दीन हसन रह जाएगा। नाम शाह
مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نامو نشان پنجتن بس رسول اللہ کا دین حسن تاجدار ختم نبوت جنہوں اپنی شان اپنی مقام مرتبے اس طرح وڈیاں لگن انہوں ایک باری حضرت امام حسین دے مرتبے تے غور کرنا چاہیے ہے جنہاں دی اماں سیدہ خاتون جنت پاک جنہاں دا بابا علی قیامت تکان والے ولیاں دا سردار تے تاجدار ہوئے تے خود آپ تے انہاں دا بھائی جن دے بارے میرے آقا مولا فرماون ان الحسن والحسین سید شباب اہل الجنہ بے شک حسن تے حسین جنتی جوانہ دے سردار اور ایک روایت چاہتا ہے میرے آقا نے فرما حسن تے حسین جنتی جوانہ دے سردار نے تے انہاں دا پیو انہاں تو بھی آل ہے اچھی بولو اتنی شانہ اللہ گھرانہ ہوئے تے 7 8 9 تے 10 محرم میں 3 3 4 4 دن پانی بند رہے تے بکھے پیاسے شہید ہومن تے نیزے تے قرآن پڑھ کے پھر سنان قیدی بن کے پھر جان تے 600 میل دا سفر کرن تے پھر ان دے باوجود کوئی ملال نہ ہوئے پھر بھی حضور دے دین نال کھڑے ہومن کیا اجے وقت نہیں آیا کہ اس وے حسینی تے عمل کیتا جائے کیڑا کیڑا بندہ چاہتا ہے کہ حسینی رات ٹرے سبحان اللہ آؤ جی تو انہوں گل سناواں میں تاں گل کر رہے ہیں کہ بڑا آسان ہے سانو پتہ ہے اچھی طرح کہ قوم کیڑیاں چیزاں دی آدھی ہے کیڑی تقریر تے نعرے زیادہ مار دی ہے کیڑی تقریر تے پیسے زیادہ سٹ دی ہے انہاں بڑا پتہ ہے سانو اور 15-20 سال تو تقریر نہیں کر رہے ہیں لیکن ان دے نال غرض نہیں کہ مولوی دی تقریر نعرے کتنے وجے نے ان دے نال فرق نہیں پیندا کہ مولوی نو ویلاں گھٹ ہوئیاں نے ود ہوئیاں نے یا انہوں فیس گھٹ ملی ہے ود ملی ہے ان دے نال فرق پیندا ہے کہ مولوی دی تقریر دے وچوں کوئی حسینی مشن دی گل بھی ہوئی ہے کہ نہیں ہوئی ساڈی قوم کی آندی ہے مولوی صاحب مدینے تو شروع کرو تے او پھر کے کربلا تو واپسی مدینے تک آ کے سناؤ انج کیسٹ چلا دیو تے ان جناب ٹر دے گئے تھے اے ہویا بس سنا کے لے ہو بس اے گل نہ کرو کہ مدینے چو نکلے کیوں حج تو ایک دن پہلے زمانہ جدو حج واسطے آ رہا سی حسین نے حج قضا کیوں کیتا اور حج نو عمرے کیوں تبدیل کیتا اے گل نہ کرو اے نہ دسو کہ حسین کربلا وچ آئے کیوں اے نہ دسو کہ گورنمنٹ دے مخالف حسین سونے نے خطبے کیویں دتے اے گل نہ کرو کہ اپنے وقت دی گورنمنٹ دے مد مقابل حضرت حسین نے نانے دے دین کیویں بیان کیتا اے گل نہ کرو ادھر ادھر دی گل نہ کرو میں پوچھنا چاہنا کہ پھر ایویں واقع سنانا تے ایویں لنگر پکانے تے ایویں پھر سبیلہ چلانا تے او پین دا پھر ساڑا فائدہ کیڑے آیا جن نظام وہی یزیدیت دا چلدا رہا سبیلہ تے لنگر تے نیازاں انہاں دا فائدہ ادوں ہی ہونا ہے جدو نظریہ بھی حسینی ہوئے تے کردار بھی حسینی اچھی بولو کردار بھی حسینی ہوئے پھر پتہ چلتا ہے کہ واقعی حسینی کردار ہے آ کے گلہ کرن گے ہون 9-10 محرم آ رہی ہے ساڑھے حکمرانہ نو دیکھو گے آ کے آکھن گے جناب مولا حسین نے جناب کمال کر دیا فلاں کر دیا ایسا کر دیا ویسا کر دیا بھائی انہاں دے تے شان دی تے گل ہی پوچھی ہے تسی اپنی گل کرو کہ تسی کتھے کھڑے ہو حسین دا نام لینا لے ہو تسی اپنی گل کرو مولا حسین پاک تے جڑے راما تو گزرے ساڑھے جیسے ارما کھرما اس رات و قربان جتوں مولا حسین دے نوکر حضرت حبیب ابن مظاہر گزرے اسی انہاں راما تو قربان جتوں مولا حسین دے ہاتھے چاہ کے توبہ دی بیعت کی تھی حضرت ہور نے توبہ تو بعد جڑی رات تو گزر کے گیا اس راما دی خاک تو اسی قربان ہو مولا حسین دی تے شان اچھئے تو اپنی گل کر کے تو کی جناب گل کرن تسی کتھے کھڑے ہو آؤ چلیے مولا حسین تو پوچھئے لجپال تسی کیوں آئے ہو چنگے بھلے بیٹھے سو مدینے دے اندر تو آڑی زمانہ ہاتھ چمرے آسی پیر چمرے آسی کیوں تسی آئے ہو آؤ اقبال تو پوچھئے مولا حسین تو پوچھئے سبحان اللہ اچھی بولو اقبال کہنا ہے گل اصل چے ہے
حسین اپنے کردار نال دسنا چاہ رہے سن کہ یہ رسم خان کا ہی ہے، غم و اندوہ دل گیری نکل کر خان کاؤں سے ادا کر رسم شبیری، نکل کر خان کاؤں سے ادا کر رسم شبیری۔ آئے حسین میدان کربلا وچوں نکل کے، آئے حسین جناب عالم مدینہ شریف وچوں نکل کے مکے وچ آئے، مکے وچ این حج تو ایک دن پہلے آپ جناب عالم کربلا ول روانہ ہوئے، اور آپ نے جناب 7 پانی بندی بندش دیکھی، 7 8 9 تے 10ویں دے دن نو سخی حسین نے آخری باری اپنے نانا جان دی پاک حدیث یزیدیاں نو جا کے سنا کے فرما دے کی نے توجہ فرمایا جو فرمایا او کوفیو او یزیدیو آؤ میں تو انو گل دسنا چاہنا پر سنو، جڑا جاندہ ہے او جاندہ ہے، جڑا نہیں جاندہ پہلے جان لوے میں حسین ابن علی پہلے اپنا تعارف کرایا ہے، پھر نبی سونے دی حدیث سنائی کہ میرے نانا جان نے فرمایا من مشى مع ظالم وهو يعلم انه ظالم ان يقويه فقد خرج من الاسلام، جڑا کسے ظالم نال ٹریا انہوں پتہ بھی ہے ظالم ہے، پھر بھی ظالم نال ٹر پیا، پھر کی ہویا جناب اعلیٰ میرے کریم آقا نے فرمایا انہوں پتہ بھی ہے ظالم نال کھڑا ہویا ہے، کیوں کھڑا ہویا ہے ان یقویہ تاکہ اس کو تقویت دے، اس کی سپورٹ کرے، فقد خرج من الاسلام، حضور فرمان دینے ظالم دی سپورٹ کرنا اللہ اسلام وچوں باہر ہو جائے گا۔ اللہ آپ نے فرمایا دسوئے یزید دی حکومت ظلم تے مبنی ہے کہ نہیں، تے جے ظلم تے مبنی ہے تو تسی دسو اس ظلم نو پروٹیکٹ کرنا لے ہو تسی کتے کھڑے ہو؟ اے او لمحات نے جتھے گل کر دے آیا لتاں کمدیاں نے، پریشانیاں ہوندیاں نے کہ یار اچھا توجہ، مولا حسین کربلا وچ آئے تے بندے ٹوٹل نال کھلوتے جی 72، مجھے بولو اے مولا حسین مکہ شریف تشریف لے آئے، جس ٹائم مدینہ تو تے خانہ کعبہ طواف ہو رہا سی، حجر اسود تے رش سی، تے کسے کیا او حسین آگئے ہو ویکھوئے، تے حجر اسود تے رش ختم، دنیا نے حجر اسود چھڑیا، مولا حسین نو چم رہے نے، آپ دے گھوڑے نو چم رہے نے، آپ دے پیر چم رہے نے، سواری چم رہے نے، بھائی کی ہویا ہے؟ کہتے ہیں تو انہوں نہیں پتا حسین آئے نے، جنتی جوانوں دے سردار آئے، آئے ہائے ہائے ہائے، ایتھے جڑی گل ہے کرن علی میرے سونے ہاں کہ جس ویلے سامنے گولی دا ڈر نہ ہوئے، تیر دا ڈر نہ ہوئے، تلوار دا ڈر نہ ہوئے، گرفتاری دا ڈر نہ ہوئے، فوجاں دی جناب اعلیٰ نیزے تے خنجراں دا ڈر نہ ہوئے، دنیا طواف چھڑ دین دیئے، دنیا جناب حجر اسود تے چمن تے رش چھڑ دین دیئے، یعنی حسین نو چمو حجر اسود نو پھر چم لانگے تے پتہ نہیں حسین پھر لبڑے نے کہ نہیں لبڑے، لہذا انہاں نو چمو، کدی موقع اے آندہ ہے اس ویلے ڈر نہیں ہوندہ، لیکن جدو موت سامنے ہوئے مخالفت دو تے پیسہ لب رہا ہوئے ادو حسین خود تعارف کراندے نے میں نو پچھانو میں حسین ابن علی ہاں، تے کوئی آن واسطے تیار نہیں، کوئی ادھر منہ کر رہا ہے، کوئی ادھر منہ کر رہا ہے۔ میں بابا جی تو پوچھا سی جیل وچ، میں کہ حضور تو آدھے سر تے اجے بھی زخماں دے نشان نے ڈنڈیاں دے، تے انہاں تو انہوں مار دیاں، کوئی انہوں نے حیا نہیں آئی کہ اتنے بزرگ عالم دین نو سفید داڑھی والے نو مار رہے نے۔ آپ نے فرمایا جھلے ہو گیا مولانا، تسی اے سوچ کہ جس وقت پیسے دی لالچ تے اپنی حوث تے خواہشات دی پٹی اکھاں تے آ جائے، سامنے کھڑے ہوئے مولا حسین نہیں پچھان آندے تے اس ویلے خادم حسین لوگوں کے میں یاد رہے، صدیاں بعد مولا حسین دا نوکر کے میں یاد رہے گا، اکھاں دے سامنے خود جنتی جوانہ دا سردار کھڑا ہوئے، دنیا انہوں پچھانن تو انکار کر دیں دی ساڑی تیری اوقات کی۔ آئیے مولا حسین نے خطبہ دیتا، خطبہ دے کے فرمایا، میرے نانے نے فرمایا ظالم دا ساتھ دیون والا اسلام وچوں باہر ہو جائے گا، ہے کوئی حل من ناصری انصرنا، ہے کوئی تواڈے وچوں جڑا میرے نانے دے دین دے معاملے دے اندر ساڈے نال کھڑا ہو کے
اس مشن ساڑی مدد کرے بابا جی اس جملے دی تشریف فرمانے ہونے سن فرمایا میرے تو کوئی پوچھے میرے حسین نے یزیدی لشکر سامنے کھلوتے نو اے نہیں سی مخاطب کیتا کہ تسا ساڑی مدد کرو بلکہ حل من ناصری انصرنا ایک قیامت تک آمن آلے نانے دی امت رو پیغام سی حسین لا کوئی ہے قیامت تک جو میری طرح علی اکبر دی عمر آلہ پتر دیوے دین نو قیامت تک کوئی ہے جو میری طرح دودھ پیدا بچہ 2 سالہ دا حضرت علی اصغر جیسا دین واسطے قربان کرے قیامت تک کوئی ہے ساڑی رات ٹران والا جڑا میرے بھتیجے جناب قاسم دی عمر والا بھتیجا دین نو دے قیامت تک کوئی ہے جڑا میرے بھانجے اونو محمد دے عمر والے بھانجے اسلام واسطے دے تے پھر دین نل کھڑا ہو جائے کیونکہ ہر دور ظلم تے رہنا ہے اس ظلم دے مقابلے واسطے عدل بھی چاہی دائے عدل تے انصاف والے بھی چاہی دینے جدو آمن گیا آزمائشاں بھی آمن گیا کیونکہ خون حسین کی قسم یہی ہے عرض کربلا خون حسین کی قسم یہی ہے عرض کربلا لاکھوں یزید ہیں یہاں کلمہ حق اٹھا کے دے رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک لبیک دار ختم نبوت قیامت دی سویر تک اے تے ہونا ہے حق نال جے کھڑے ہونا ہے پھر تو انہوں آزمائشاں دا سامنا کرنا پینا ہے میں نہیں کہہ رہا اقبال کہنا ہے اوکھا ویلا دیکھ کے پھر بھی دل مضبوط رہ سکتے ہیں شرط ہے کہ سینے وچ خدا رسول دا عشق سچا ہوگا یہ سچا نہیں ہے تو پھر کوئی تکلیف گوارا نہیں ہو سکتا میری گل نہیں اقبال دی گل ہے اجازت میں پڑھی بابا فرماندہ ہے صدقے خلیل بھی ہے عشق صبر حسین بھی ہے صدقے خلیل بھی ہے عشق صبر حسین بھی ہے عشق مارکائے وجود میں بدر و حنین بھی ہے جے عشق ہے تو پھر پریشانیاں کوئی پریشانیاں نہیں پھر تکلیفاں کوئی تکلیفاں نہیں پھر پرچے تے حاضریاں کوئی تکلیفاں نہیں جے دل دے اندر دنیا دی حوث ہے پھر تھانے تو بھی ڈر آندا ہے پھر کچہری تو بھی ڈر آندا ہے پھر پرچے تو بھی ڈر آندا ہے پھر گولی تو بھی ڈر آندا ہے مولا حسین علیہ السلام دا آخری خطبے دے اندر جو آپ نے اشعار پڑھے ہونا چاہے کہ بھی شعر سی لو کانت الابدان انشیت فی الموت لو کانت الابدان انشیت للموت فقتل فی سبیل اللہ بالسیف افضلو کہ آپ نے فرمایا اگر یہ جسم موت کے لیے بنائے گئے ہیں اور یقیناً موت کے لیے بنائے گئے ہیں تو آپ نے فرمایا پھر اللہ کی راہ میں تلوار سے ٹکڑے ٹکڑے ہو جانا سب سے اچھی موت ہے کچھ بولو اے جا کے ڈاکٹران دے ہاتھے طبیبان دے ہاتھے جناب اعلیٰ ایڑیاں رگڑ رگڑ کے مرن نالوں 1000 درجے بہتر ہے کہ تسی رب دے رستے دے اندر کم کر دے ٹور جاؤ اے کہنا بڑا خوبصورت جملہ ایک بابا جی بول دے ہوندے سن فرما جاؤ قبرستانہ دے اندر جڑے ظالمان نال کھڑے ہوئے تے ظالمان تے اگے کھڑے ہون جڑے ظالمان تے نال کھڑے ہوئے
کہ ظالمہ دے مقابلے تو ڈرے اس واسطے کہ انہاں دا مقابلہ کریں گے تے مارے جاواں گے فرمایا جاؤ قبرستان دیکھو مرتے وہ بھی گئے نے انج بے بسی دی موت مرن نالوں چنگا نہیں سی حق نال کھلو کے مر جاندے اچھ بولو مرتے وہ بھی گئے نے بزدلی دی موت مر گئے تے کیا ہی بہتر سی کہ کم از کم جرت نال تے مر دے کم از کم حق نال کھلو کے تے مر دے حضرت حبیب ابن مظاہر 80 سال دا بوڑھا بابا حضرت امام حسین علیہ السلام آپ نے جنہوں 9 اور 10 دی درمیانی رات خود فرمایا سی کہ تسی چلے جاؤ سارے چلے جاؤ میں کہہ رہے ہیں جڑا جانا چاہے دروازے دے نال میں مال رکھے ہیں اشرفیاں رکھی ہیں سب لے جاؤ سواریاں کھڑیاں سب لے جاؤ انہوں میرے نال غرض ہے کہ میں نو پکڑنا چاہندے نے میں نو مارنا چاہندے نے تسی سارے چلے جاؤ کوئی پرابلم نہیں کوئی پریشانی نہیں میں تواڈے تے ناراض بھی نہیں تے پتہ ہے اس 80-82 سال دے بڈھے بابے نے کی کیا انہیں کیا حسین میری سفید داڑھی ویکھ کے تسی یہ نہ سمجھنا کہ میں بزدل ہاں میں مرتے جانا ہی ہے میں گھر جا کے نہیں مرنا چاہتا میں تواڈے قدماں وچ مرنا اپنے کردار نال دس گئے سونے ہم مران گے پر تیرے قدماں وچ بھکھے مران گے پیاسے مران گے پردیسی مران گے لیکن تیرے قدماں وچ مران گے دنیا نو دس کے جاواں گے حسینی بڈھے ہو سکدے نے مسافر ہو سکدے نے پیاسے ہو سکدے نے بیمار ہو سکدے نے پر حسینی بزدل نہیں ہو سکدے میدان چھڈن والے نہیں ہو سکدے اس واسطے کہ یہ دل بھی حسینی ہے یہ جان بھی میں نو پتہ ہے تھے یزیدی کوئی نہیں آیا سارے ہی حسینی بیٹھے ہو جھجکن دی تے شرماون دی لوڑ نہیں ہاتھ کھڑا کر کے مل کے پڑھو یہ دل بھی حسین سبحان اللہ یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے تاجدار ختم نبوت ساڑھے توڑے تے وقت نہیں آیا وقت مولا حسین تے آیا وقت حسین دے ساتھیاں تے آیا وقت نبی دے موڑیاں دے سوار تے آیا ہے وقت تے انہاں تے آیا تتی ریت تے جانا تے انہاں نے دیتی آنے 10 محرم نو زبان بنا لے 11 محرم نو انہاں دے خاندان نو قیدی بنا کے جدو اٹھا تے بٹھایا جا رہا تے سیدہ طیبہ حضرت بی بی سکینہ اپنے بابا جان دے کٹے بازووں تے کٹے سر والے اس جسم دے نال لپٹ کے کہہ دیا بابا میں تاڑی بیٹی میں نو تاڑے بغیر نیند نہیں آدھی تصور تے کر کیا منظر ہوئے گا جدو اپنے بھائی نو جناب اعلیٰ بے گورو گفن چھوڑ کے حضرت سیدہ زینب سلام اللہ کے علیہ جس ویلے جا رہی ہونی آنے کوفے دی جانب تے کہہ دیا جا رہی ہونی کہ یا محمد صلی اللہ علیہ اللہ حاضا حسین بالعراہ مزمل بالدماء مقطع الآزا او میرے نانا تیرے تے لکھاں سلام ہے ذرا ویکھے ہوئی حسین ہے جنتی جوڑے پاوڑالا اج خون دی چادر پا کے ستایا تاڑے سینے تے لیٹنالا حالا حسین بالعراہ ریت میدان اچ پہ آئے تے جڑے جنتی جوڑے پاندہ سی خون دی چادر پا کے ستایا جدے ہاتھ چم دے سو جدی گردن چم دے سو مقطع الآزا او دی گردن بھی کٹی گئی ہے او دے بازو بھی کٹے گئے نے لیکن سارا منظر ویکھ کے نانا تواڈی اولاد کہہ رہی ہے صلی اللہ علیہ اللہ نانا تواڈے تے سلام ہون اگر ترجمہ سی اپنی بولی وچ کریے تے کہہ رہے ہیں اے صبا مصطفیٰ سے جا کہنا غم کے مارے سلام
مل کے سلام بھی پڑھو اے صبا مصطفیٰ سے جا غم کے مارے ہیں یاد کرتے ہیں تم کو شاہ موسیٰ ہے دل ہمارے سلام آج اے اکھڑا کے حالات بہت کٹھن ہیں جتنے مرضی کٹھن ہومیں دے کٹھن نہیں جیویں دے کٹھن حالات سید سجاد حضرت امام زین العابدین آپ دیاں اکھاں چو مسلسل آسو تے سید اکو گل کردہ میرے اللہ یہ سارا کچھ لے کے تو راضی ہیں تے گواہ روی تیرے حسین دا شہزادہ بھی راضی ہے آپ دیاں اکھاں چو برستے آنسو دیکھ کے کسے کیا حضرت جی تسی قیدی ہوئے ہوئے سانو پتہ ہے جگ نو پتہ ہے بے قصور ہو تیندے ہوتے اتنی اداس ہومن دی کی ضرورت ہے حضرت یوسف بھی تے قید ہوئے سن دیکھو نا جی بے قصور بھی قیدی ہوندے نے پاکانو بھی قیداں لبدیاں نے تے تسی اداس کیوں ہو آہا آپ نے فرمایا قید یوسف تے قید عابد دی اس وچ فرق ہزاراں یوسف قید اکلے ہوئے میرے نال نے پردے دار جناب اعلی منظر سیدہ نے اکھا نال دیکھے پھر جس ویلے ابن زیاد دے دربار دے اندر حضرت حسین دے ہونٹاں تے چھڑی مار کے ابن زیاد کمینہ کہندا ہے تسی تے کہندے ہو سی 3-4 دن پانی بھی بند کیتا ایندے ہونٹ تے اجے بھی تازہ نے ایندے ہونٹاں دی سرخی تے اجے بھی باقی ہے ایندے ہونٹ اتنے تازہ کیوں نے جدوں نے ایک دوسری تیسری واری چھڑی ماری پھر دربار دے وچ باہر تو اچانک جناب اعلی ایک ایسا بندہ داخل ہویا نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا صحابی انہیں جس ویلے جناب منظر دیکھے ماندے نے کمینے چھڑی پرے ہٹاؤ چھڑی پرے کرو کمینے میں تینوں دس نہیں سکدا حجر اسود رو حضور نے کتنی باری چمیا ایندی تے شاید گنتی ہو سکے لیکن انہاں ہونٹاں نو حضور نے کتنی باری چمیا ایندی گنتی کسے کل کوئی نہیں دسو اے مسلمانوں ایسے جناب پاکیزہ لوگاں دے نال اتنی جناب بڑیاں بڑیاں آزمائشاں آون تو پھر بھی حق دے نال کھڑے رہن تے تساں تے میں ایک ووٹاں دی پرچی اسلام نو دیون ویلے سجے کھبے دیکھیے کہ چاچا ادھر کھڑا ہے ماما ادھر کھڑا ہے اے تے حسینیت نہیں ہے اے تے حسینی طریقہ ہی نہیں ہے حسینی طریقہ ہے زمانہ سارا ایک پاسے کھڑا ہوئے تساں نبی دے دین دے نال کھڑے ہو دنیا جو مرضی کہندی رہے تساں مصطفیٰ دے دین نال چٹان بن کے کھڑے ہو تے اپنے کردار نال دسو کہ جے کر یار دے نام دا جے کر یار دے نام دا ملے تھانا جھولے پائیے تھل سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی ہو جھوٹا لے پیشان ہٹینا تاجدار ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 ساڑھی صرف اتنی ایک گل ہے بس آخری تقریر ختم ہے کہ حضرت حسین پاک نے
गर्दन दिती है दीन नू ते साडी वोटां दी पर्ची भी दीन वास्ते कोई नहीं, सड़कां वास्ते है, नालियां वास्ते है, बिरादरी वास्ते है, बस हजूर दे दीन वास्ते कोई नहीं। तुसी दसो आज तो बाद ए नीयत करके जाओ अपने घर ते लब्बैक दा झंडा ला के दसना है दुनिया नू कि साडी पर्ची भी मुस्तफा दे दीन वास्ते है, साडियां गर्दनां भी रसूलुल्लाह दे दीन वास्ते है। इत्थे एक होर भी गल समझाण वास्ते कह रहे हां, जे मैं गलत हां ते मेरी इस्लाह कर दिओ। उस दौर विच होंदी सी बैत ए दसण वास्ते कि मैं केड़ी पार्टी नाल खड़ा, किसे मौला हुसैन दी बैत कीती, किसे यजीद दी बैत कीती। जो यजीदी निजाम नाल खड़े सन 20,000 उन्हां उधर बैत कीती, जो मौला हुसैन दी बैत करके 72 खड़े सन हुसैन नाल खड़े सन। मैनू दसो उन्हां 72 विच एक बंदा आंदा है जिन्दा नाम हजरत हुर है, वो एक सरकारी ऑफिसर है, वो जनाब ब्यूरोक्रेसी का एक हिस्सा है। वो जनाब मौला हुसैन को लैन जंग वेले आके कहता है जी हुण चुके यजीदी और हुसैनी निजाम के दरमियान चुके फैसला कुन मराहल ने, तो मैनू फैसला करना पेगा कि मेरी वोटिंग किधर है, मेरी बैत किधर है, मैं किंदे नाल खड़ा होया। तो मैनू दसो अगर मैं तुहाडे नाल खड़ा होवां क्या मेरियां पिछलियां माफ हो जाणगियां? आपने फरमाया हक नाल खड़ा हो, रब माफ फरमाएगा। हजरत होर आए, मौला हुसैन दे हाथ च हाथ दिता, उसे दिन लड़ते लड़ते अपनी जान दा नजराना दे गए। 10 है मुसलमाना हजरत होर अहले बैत चो नहीं, किसी वड्डे खान वादे दा सजादा नशीन नहीं, कोई वड्डे मौलवी दा पुत्र नहीं, किताबां पढ़ांदा पढ़ांदा दुनिया तो नहीं टुर के गया। फिर सलाम क्यों हो रहे ने? इस वास्ते हो रहे ने ताकि कियामत तक आने वाले मुस्तफा करीम दे उम्मतियां नू दसिया जाए होर नू सलामियां किसी सल्तनत ते किसी जनाब चौधरी ते सरदार ते वडेरे दी औलाद होवन दी वजह तो नहीं मिल रही, किसी होर जनाब आला मनसब ते ओहदे दी वजह तो नहीं मिल रही, बल्कि जिस वेले हुसैनियत ते यजीदियत दे दरमियान वोटिंग हो रही सी, हुसैनियत नू वोट देवन दी वजह तो हो रही है। तुसा फैसला करना है हुण कि तुसा सुन्नत होर अदा करनी है या सुन्नत शिमर अदा करनी है। तुसी केड़े पासे जाना है फैसला तुहाडे ते रहा। हर बंदे दे अंदर एक मुफ्ती बैठा है, बच्चा कोई भी नहीं है जिन्हों पता है कि ठंडी गर्म रोटी की है, जिन्हों पता है चंगी माड़ी गड्डी की है, उन्होंने ये भी पता है कि हक वाले ते बातिल वाले केड़े ने। इड्डे बाल तुसी नहीं हो मुसलमानों, एक सवाल दा जवाब दिओ कि मसीतां तो स्पीकर उतारना जुल्म ते ज्यादती है कि नहीं? दसो है मुमताज कादरी जैसे आशिक नू फांसी चढ़ा देना ते कुलभूषण यादव आज भी पाकिस्तान दे खजाने च टुकर खांदा रहे, जुल्म है कि कोई ना? लब्बैक दे उस 8 बंदे शहीद करने इस जुर्म के खत्म नबूवत दे हलफनामे तब्दीली नू दुरुस्त करावन दा मुतालबा कर रहे सन। ए खून बहाना जुर्म है कि नहीं? आसिया मलूना जैसी गुस्ताख नू बाहर भेज देना ते लब्बैक वालियां नू सीधे फैर मारने, ए जुल्म है कि नहीं? ओए पाकिस्तान दे खिलाफ नारे मारन वाले आजाद होवन ते लब्बैक ते पाबंदी लग जाए, ए जुल्म करने वाले जालिम हैं कि कोई ना? फैसला तुसा करना है, असी फैसला नहीं करना। साडे आखे दे उत्ते जरूरी नहीं कि मौलवी ही तुहानू आखे ते फिर तुहानू यकीन आना है। अपने अंदर भी तुसी झांक के जरा देखो, मेरी नहीं अल्लामा इकबाल दी मनो। बाबा कहता है मुसलमान खुद से पूछ और मुल्ला से न पूछ, ऐ मुसलमान खुद से पूछ और मुल्ला से न पूछ, हो गया अल्लाह के बंदों से क्यों खाली हरम। इत्थे सारियां जमातां दे बंदे बैठे, एक सवाल दा जवाब दे देवन। तुसी भी बैठे हो, तुहाडे साडे सामने इत्थे कोई मेरे ख्याल जिन्ने भी जीशूर बंदे ने, असी 3 हुकूमतां ते देखियां ने ना, जरदारी साहब दी भी देखी है, मियाँ साहब दी भी देखी है, खान साहब दी भी देखी है। सब दे दौरे हुकूमत दा बजट कट के देख लो, आज भी गूगल दे उत्ते निकल आंदा है कि हर एक दे दौर सदर हाउस वास्ते भी अरबां, वजीर आजम हाउस वास्ते भी बजट अरबां रुपए रखे गए, अकलीयतां दे गुरुद्वारे ते चर्चां ते मंदिरां वास्ते अरबां रुपए रखे गए, लेकिन मसीतां ते मदरसियां ते कुरान वास्ते 1 रुपया भी नहीं रखा। मैनू दसो मुसलमाना मस्जिद वास्ते 1 महीने दा बिजली दा बिल भी माफ ना होवे ते 10-10 साल वास्ते सिनेमावां दे जनाब टैक्स छोड़ दिते जावन, ते तुसी क्या समझदे हो ये निजाम जुल्म दा है कि कोई ना? ये बातिल दा निजाम है कि कोई ना? इस निजाम नू बदलन वास्ते लब्बैक खड़ी है। क्या तुहाडा लब्बैक दा साथ देना अजे भी नहीं बनदा कि यार तुसी उन्हां नाल खड़े हो जो मुस्तफा दा दीन ले आना चाहते ने, जो गरीबां नू अमीरां दे मसावी जनाब बराबर हकूक देना चाहते ने। मेरे नबी दा दीन है जिंदे अंदर अमीर ते गरीब वास्ते हकूक एक जैसे होंदे ने। ये नहीं है कि अमीर वास्ते अलग कानून है, गरीब वास्ते अलग कानून है। जे चाहते हो गरीब मां
اپنے بچیاں نو اپنے نال خودکشی کرا کے دنیا دے اتو جناب ایک شکوہ کر کے نہ چلی جائے کہ میں اس واسطے بیٹی ماری ہے کہ کدھرے اینو بھی روٹی واسطے عزت نہ بیچنی پوے، اس واسطے میں مار دیتی ہے، پتر اس واسطے مارے ہے کدھرے لوگاں دے کے بھیک نہ منگنی پوے۔ جے چاندے ہو کہ ایویں کوئی ماں اپنے بچے نہ مارے بلکہ حضرت عمر دی سنت تے عمل کردہ کوئی عمر دا نوکر موڑیاں تے آٹا رکھ کے اپنی بہن دے دروازے تے پہنچائے تے پھر ایک کو طریقہ ہے تخت تے محمد عربی دا دین لے آؤ۔ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ بس اتنی جی گل ہے کہ اسلام ہی ہے جڑا امیر غریب نو برابر دا جناب اے انصاف دے سکتا ہے۔ اے کیڑی گل ہے خان صاحب تے 200 مقدمے ہون تے خان صاحب نو بیلاں تے بیلاں لب رہیاں ہون، خان صاحب نو کوئی ہاتھ نہ لا رہا ہوئے تے او بلوچستان دی ماں تے بہن اپنے پتر نو بھائیاں نو اپنے عزیزاں نو لبدیاں 20 سال تو رونا تے رول رہیاں ہون کہ ساڑھے چک کے لے گئے نے، دستے بھی نہیں کہ مر گئے نے کہ زندہ نے، کوئی بولدہ بھی نہیں۔ تے بے غیرت میڈیا کہ خان نے جناب آ کے یہ بات کہہ دی، میاں صاحب نے یہ کہہ دی، فلانے نے یہ کہہ دی، انہاں کتیاں تو کوئی پوچھے ہے 3-4 مہینے پہلے نشتر ہسپتال دی چھت تو 500 لاشاں لبیاں نے نامعلوم بلوچاں دیاں تے جناب وہ پختوناں دیاں، کوئی نہیں پوچھن والا کہ انہاں دیاں بھی کوئی ماما ہے سن کے نہیں، انہاں دیاں بھی کوئی دھیاں ہے سن کے نہیں، انہاں دیاں بھی کوئی بہنہ ہے سن کے نہیں، کوئی انہاں دا بھی والی وارث ہے سی کے نہیں۔ سپریم کورٹ ہے بیٹھا کوئی حرام زادہ جج ایسا جناب نہیں جنہوں ایک باری توجہ کرن دی توفیق کوئی ہوئے، اے گلنا کرن والے نے کہ ہم ملک کی تقدیر سنوارنے والے ہیں، رب دی قسم ہے یہ سارے کمینے خود ٹنگے جاون گے جو محمد عربی دا دین تخت آئے گا۔ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول۔ اے کوئی گل کرن والی میرے مصطفیٰ کریم دا دین آکھے کہ سید القوم خادمہم، قوم کا سردار تو قوم کا خادم ہوتا ہے۔ تو صحابہ دیکھن اینا مال آوے ایک پاسو کھلوتا بندہ دوسرے پاسے کھڑے بندے نو نہیں ویک سکدا، سونے دا ڈھیر لگا ہے، منا دے من نہیں ٹنا دے ٹن سونا۔ تو صحابہ کہنے نے اسی دیکھیا حضور بکاں بھر بھر کے مدینے والے نو دے رہے نے، اتنا دیتا کہ جناب ہر گھر رج گیا، اتنا سونا بچیا سی۔ تو حضور نے فرمایا اے جدوں تک مکنا نہیں میں گھر نہیں جانا۔ آئے آئے حضور نے مغرب اتھے پڑھی، شاہ مسجد پڑھی، اتھے ہی رہ گئے تے رات ساری گزاری، پھر فجر پڑھی، پھر زور پڑھی، عصر پڑھی، اتھے مسجد تے بیٹھے رہے۔ عصر تو بعد 2 بندے آئے، انہوں نے آ کے سوال کیتا، آپ نے وہ سارا مال انہوں نے دیتا تے اے ایویں ہاتھ جھاڑ کے حضور گھر تشریف لے گئے خالی ہاتھ۔ صحابہ کہندے نے اس وقت حضور دے گھر کئی دنوں تو سالن نہیں سی پکیا تے حضور پھر بھی کوئی اشرفی گھر لے کے نہیں۔ دسو اے مسلمانوں انج دا مساوات دا کوئی انج دا کوئی جناب تقسیم کرن دا نظام ہوئے تے اس ملک وچ چوری ڈکیتی کیوں ہوئے، اس ملک دے اندر ظلم و جبر کیوں ہوئے، اس ملک وچ ناانصافی کیوں ہوئے؟ سب کچھ مک سکدا ہے، ایکو طریقہ ہے حضور دا دین تخت لے آؤ۔ اے دسو اونے تے کٹ کھانی ہے جنہیں سڑکاں نالیاں تے غریباں دے حق کھانے نے، تے جنہیں انہوں ووٹ دے کے ظلم دی اس کرسی تک پہنچانا ہے انہیں بھی تے کھانی ہے۔ تے یرا ایویں دے ظالمہ دی خاطر کٹ کھان نالوں چنگا نہیں کہ بندہ حضور دے دین نال کھڑا ہوئے تے پرچی دے کے آکے یا رسول اللہ میں نہیں ویکھیا کہ جت ہار تو بعد مینوں کوئی شے ملے گی کہ نہیں لبے گی، میں ایک کو گل کیتی ہے کہ یا رسول اللہ تہاڈا دین تے تخت آئے گا۔ اچھی بولو، تہاڈی ذمہ داری ہے کہ اس چیز نو سمجھو کہ بھائی ایک پرچی دی گل ہے، ان دی کی حیثیت ہے، ساڈیاں جاناں بھی حضور واسطے حاضر نے، اسی پرچی بھی دین نو دینی ہے تے جان بھی دین نو انشاءاللہ۔ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے۔ نہیں بس ہوگی، میں بہت تھکیا، ایک شعر میں پڑھ دینا محبت نال سبحان اللہ کہہ دے، اچھی بولو سبحان اللہ۔ بعض میں ایک کو گل کر کے جا رہے ہوں، مولانا حسن رضا فرما دے کس زبان سے ہو بیان عز و شان اہل بیت، مدح گوئے مصطفیٰ ہے، مدح خان اہل بیت، گھر لٹانا سر کٹانا کوئی تم سے سیکھ لے، جان عالم ہو فدا
اے خاندان اہل بیت جان عالم ہو فدا اے خاندان